میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا او عورت جیڑی اپنی زندگی اندر 4 کم کر دیئے، ایک تے 5 وقت دی فرض نماز پڑھن والی، ایک رمضان دے مہینے دے روزے رکھن والی، میرے آقا فرماندے نے تیجا کم اپنے خاوند دی تابعداری کرن والی، چوتھا کم میرے آقا نے فرمایا اپنی عزت دی حفاظت کرن والی، اپنی جسم دی حفاظت کرن والی، اے 4 کم کرن والی بی بی جیڑی میری ماں، میری بہن، میری بیٹی 4 کم کر دی اس دنیا تو چلی جائے گی۔ اللہ دے نبی نے فرمایا ادھر اس بی بی تے موت آئے گی، ادھر اللہ پاک اس عورت واسطے اپنی جنت دے 8 دروازے کھول دے گا۔